اج زمانے دی خوشیاں قدم چم لائے رٹھے لگ دے منی گئے وصال آ گیا اج زمانے دی خوشیاں قدم چم لائے رٹھے لگ دے منی گئے وصال آ گیا من حقیقت فسانہ دسیں دی رہی انج مقدران تے ویلا کمال آ گیا من حقیقت فسانہ دسیں دی رہی ان مقدران تے ویلا کمال آ گیا اور جن دی یاداں عبادت سمجھدار ہوں جن خواب وچ بھی تکیا تے عید ہو گئی جن دی یاداں عبادت سمجھدار ہوں جن خواب وچ بھی تکیا تے عید ہو گئی جن دی زیارت نگاہاں دی معراج ہا ان خدا توڑ آندہ تے دید ہو گئی جن دی بلیاں دے کھلن دی بس دیر ہا میرے سان دی اہمیت مزید ہو گئی جن دی بلیاں دے کھلن دی بس دیر ہا میرے سان دی اہمیت مزید ہو گئی اج چمیلی گلاباں دی قیمت نہ رہی میرے گھر وچ حقیقی جمال آ گیا میں نے حقیقت فسانہ دسیں دی رہی ان مقدران تے ویلا کمال آ گیا میں اڈیکاں دے شہر وچ امیداں دے سنگوں دے آمن دے نغمے دو رہندا رہیا ہوں میں اڈیکاں دے شہر وچ امیداں دے سنگ او دے آمن دے نغمے دو رہندا رہیا ہوں او دی یاداں سہارا بنا کے کیویں اپنے ہنجواں دی بارش رکیندا رہیا ہوں بہت شکریہ او دی یاداں سہارا بنا کے کیویں اپنے ہنجواں دی بارش رکیندا رہیا ہوں میں تا ڈیوے دی مطلوب میں تا ڈیوے دی تھان تے بھی دل باڑ کے ان دی راواں تے چانن کریندا رہیا ہوں میں تا ڈیوے دی تھان تے بھی دل باڑ کے ان دی راواں تے چانن کریندا رہیا ہوں میرے سنسان گارج قدم اس دا کی کھڑیا اکھیں دا چانن میں نال آ گیا میرے سنسان گارج قدم اس دا کی کھڑیا اکھیں دا چانن میں نال آ گیا من حقیقت فسانہ دسیں دی رہی ان مقدران تے ویلا کمال آ گیا اور بند ویکھنا اگلا نظم دا قبلہ کے گلاں کھولیاں تے شکوے بھی دور ہو گئے وہ محبت دی اج انتہا کر گیا گلاں کھولیاں تے شکوے بھی دور ہو گئے وہ محبت دی اج انتہا کر گیا این دا ملے آج ساری حیاتی لئی میں تو کو در تے اسنا جدا کر گیا اور میرے چم چم کے کھیاں تے ہاتھ رکھ لئے ان وفاواں دے قرض ادا کر گیا شاباش شاباش بھائی کیا بات ہے سلامت رہو گلاں کھلیاں تے شکوے بھی دور ہو گئے او محبت دی اج انتہا کر گیا این دا ملے آج ساری حیاتی لئی میں تو ادھر تے اسنا جدا کر گیا میرے چم چم کے کھیاں تے ہاتھ رکھ لئے ان وفاواں دے قرض ادا کر گیا وکھڑے کل تائیں کہیں دیا کت رسے آ رہے ہیں موڑ نگاہاں تے سگواں سوال آ گیا کل تائیں کہیں دیا کت رسے آ رہے ہیں موڑ نگاہاں تے سگواں سوال آ گیا من حقیقت فسانہ دسیں دی رہی یعنی مقدران تے ویلا کمال آ گیا جیڑا یاراں دا ہلکا فدا میں تھیا جی بہت شکریہ جیڑا یاراں دا ہلکا فدا میں تھیا ان میرے نال ڈٹھیاں خفا ہو گئے جیڑا یاراں دا ہلکا فدا میں تھیا ان میرے نال ڈٹھیاں خفا ہو گئے میری گود سمن دا اجر دے گئے میں تو زندگی دے سال ہے کہ راہ ہو گئے میری گود سمن دا اجر دے گئے میں تو زندگی دے سال ہے کہ راہ ہو گئے میرے بختاں دا سورج طلوع ویکھ کے او غدار اپنی آپ پہ سزا ہو گئے میں نو ناتک زمانے دکھائی لوڑ نہیں میرے دل دی مسیح تج بلال آ گیا بھائی کیا بات ہے میں نو ناتک زمانے دکھائی لوڑ نہیں میرے دل دی مسیح تج بلال آ گیا میں حقیقت فسانہ دسیں دے رہی ان مقدران تے ویلا کمال آ گیا دوستو اللہ کیتا میں نظم پوری کر چکا چنگا ہوں میں ہمیشہ یاد رہا سی تے ہوں میں ایک درخواست کروں